ایک دن ابو جہل میرے نبی نو ملیا مکے دی گلی وچ کہن لگا نبی ہے فرمایا جی کہ سچا فرمایا جی سچا کہن لگا جی نبی ہے تے اج اپنے رب نہ کر گل میں تیرے سامنے کھلو کے اعلان کرنا کہ میں تینوں نبی نہیں ماندا اللہ نو کہہ کے میرے تے پتھراں دی بارش کر دے وے تے اج میرے اوتے اللہ عذاب نازل کر دے وے جے تو سچا نبی ہے کونین والی صلی اللہ علیہ وسلم نے آسمان ول ویکھیا عرض کی یا اللہ اے کہندا جے تو سچا نبی ہے تے پتھراں دی بارش کروا اے کہندا جے سچا نبی ہے تے میرے تے عذاب نازل کروا کہ یا اللہ کی حکم ہے تو پیغام کیڑا آیا پھر پڑھا قرآن اللہ نے رجا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوِ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے رجا فرمایا کملی والے ایک کہندا میرے پتھراں دی بارش نازل کروا ایک کہندا میرے تے عذاب نازل کروا دے اللہ نے فرمایا کملی والے کہ اے دے کرتوتاں ول ویکھاں اے دے تے پتھراں دی بارش کر دیواں پر کملی والے مکے تے مسجد تو آویں تیرے ہوندیاں پتھراں دی بارش بھی آ جائے تیری رحمت دی چٹی چادر تے داغ لگ جاندا